بسم اللہ من الشیطان الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الذات والصفات ونشهد أن محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان اللہ. دنیا دار العمل ہے، اور آخرت دار الجزا ہے. دنیا عمل دا میدان ہے، اور آخرت اس عمل دے بدلے دا دن ہے. دنیا دی کامیابی کوئی کامیابی نہیں، آخرت دی کامیابی حقیقی کامیابی ہے. دنیا دی ناکامی یہ عارضی ہے، آخرت دی ناکامی ہمیشہ دی ناکامی ہے. بندہ ای نہ سمجھے اگر دنیا وچ کسے بندے نوں اللہ دولت دے دے، عہدہ دے دے، اقتدار دے دے، حسن و جمال دے دے، دنیاوی عزت نال مالا مال کر دے، تو بندہ اے نہ سمجھے کہ اے بندہ کامیاب ہے یا اس تے اللہ راضی ہے. ساڈے کول اے عموماً اصطلاح استعمال ہوندی، جس بندے کول 2 کوڈیاں آ ونجن، 4 ٹکے مل ونجن، دنیا دی تھوڑی جئی دولت اس نوں مل ونجے، اسی عموماً ای گل آکھدے ہاں کہ اس تے اللہ بڑا راضی ہے، حالانکہ
اس دنیا دی دولت دا، دنیا دے ساز و سامان دا، دنیا دی عیش تے نشاط دا، دنیا دیاں جھوٹیاں عزتاں دا، دنیا دے عہدیاں دا، اقتدار دا، سونے دا، چاندی دا مل ونجنا، اے کوئی اس دی رضا دی دلیل نہیں۔ اگر رضا دی دلیل ای ہویا تا دنیا وچ دولت قارون کول بڑی آئی، اتنی دولت، ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوہ۔ پروردگار عالم ارشاد فرمائندن قارون قوم موسیٰ وچوں آیا۔ بعض لوگاں لکھیا کہ موسیٰ علیہ السلام دا چچا زاد بھائی آیا، دادے پوترا بھرا آیا، اندروں ہو رہا اتو ہو رہا۔ اور جی میں سامری آئی نا، سامری موسیٰ علیہ السلام دی قوم وچ، اے بھی دعا سامری آیا۔ اللہ پاک فرمائیں آتیناہ من الکنوز، اساں اس نو خزانے دتے، خزانے، لتنوء بالعصبۃ اولي القوہ، اس دے خزانیاں دیاں چابیاں ایک بہت بڑی جماعت چیندیاں چیندیاں تھک پوندی آئی، اتنے اس دے خزانے۔ اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین۔ اس ظالم نو اللہ نے اتنا دتا، اتنا دتا۔ موسیٰ علیہ السلام آکھا او اللہ دے نام تے دتا کر، اللہ جی دتا ہی، وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا وَأَحْسِنْ كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ۔ اللہ تین جے دتا دتا کرنا، اپنا حصہ رکھ، تے کچھ انہاں لوگاں نو بھی دتا کر، انفاق کر، خرچ کیتا کر۔ وَلَا تَبْغِ الْفَسَادَ فِي الْأَرْضِ، تے زمین وچ فساد نہ برپا کر۔ اللہ نو فسادیے پسند نہیں ہوندے۔ وعدہ انما اوتیتہ علی علم، بندہ دے اللہ پاک دیندا نا تو وقتی آکڑ بھی ویندا، اس تو مت آکڑ سبھلیندی نہیں اس کولو، آکھن لگا او چھوڑو میں نے کوئی اللہ تھوڑا دیتا، الیاذ باللہ، انما اوتیتہ علی علم عندی، ایتا میں اپنے ہنر نال کمایا، اے میرے کول ہنر ہے، اس ہنر دی بنیاد تے میں کمایا۔ کردیاں کردیاں کے ہویا، ایک دھیاڑے او اپنے گھروں باہر نکلا، شہر وچ اپنی دولت دی نمائش کرن واسطے، زرق برق دے لباس، اپنی دولت نو لوگاں نو وکھاونا چاہندا، اپنی دولت۔ یہ کدے کدے کم اسی بھی کریندے رہندے، شادیاں تے، بیاواں تے، بچیاں دیاں سنتاں تے، یہ کم اسی کریندے رہندے، یا جلسیاں تے، اے جی 100 گڈی گھناؤ، ملک صاحب اور دے نال ونجنا، یہ اظہار ہوندا پیا اپنی دولت دا، اپنے بڑھائی دا۔ اساں بھی کچھ ہاں اس بھی انج کیتا، فخرج علی قومہ فی زینتی، زیب و زینت کر کے نکلا نا، توت کئی ہوندن دنیا دے طلبگار جنہ دے اندر دنیا رچی بسی پئی ہوندی ہے،
ہر ویلے دنیا داراں نو ویکھ کے لالا ٹھاندیاں پیاں ہوندیاں، ہاں انہوں نے للچائی ہوئی نگاہاں نال ویکھ دین، تما پیدا ہوندا، لالچ پیدا ہوندا۔ رب ذوالجلال فرمیندن قال الذین یریدون الحیات الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون، جنہاں لوگاں دے دل وچ دنیا دنیا ارادہ ہی دنیا دا ہے، وہ آکھن لگے وہ تکا نا قارون نو اس حال وچ گزردیاں، اس دے کرو فر وچ زیب و زینت وچ برق زرق دے لباس وچ پوشاکاں وچ ویکھیا، وہ اپنی دولت دا اظہار پہ کریندا، اے منہ لالچ آئی تا یا لیت لنا مثل ما اوتی قارون، کاش کے اساں بھی انیاں دتا ہو وہ ساجن قارون دتا سی۔ پھر کی ہویا؟ کیا اتنی بڑی دولت اس کی کامیابی کا ذریعہ بن گئی؟ نو، پروردگار عالم فرمیندن فخسفنا به وبدارہ الارض، اس نو اللہ زمین تھنسا دے، پھٹی زمین تے گیا اندر، او خزانے دولت مال سونا چاندی جو کچھ بھی آئی سارے دا سارا اس سمیت اللہ غرق کیتا۔ اور اللہ پاک فرمیندن فما کان له من فئۃ ینصرونہ من دون اللہ، بت کوئی نہیں آیا اس مالک تو سوا اس کی مدد کرنے آیا۔ قرآن مقدس نے اس دا ذکر کر کے اے گل سن سمجھائیے کہ انہاں چیزاں دا ملنا اے اللہ دی رضا دی دلیل نہیں ہے۔ کسے دا غریب ہونا، نوالے روٹی نو ترس ونجنا، تن دے کپڑیاں واسطے ترس ونجنا، سر چھپاون دی چھت واسطے ترس ونجنا، مکان نہیں جھونپڑی ہے جرا تا اعلیٰ قسم دے کھانے نہیں، روکھی سوکھی پئی ملدی، اے اس دی نشانی نہیں کہ اللہ اس تے راضی کوئی نہیں، کوئی اس گل دی دلیل کوئی نہیں۔ تو بہرحال دنیا دی کامیابی ہمیشہ دی کامیابی، دنیا دیاں خوشیاں اے ہمیشہ دیاں خوشیاں کوئی نہیں، عارضی نے عارضی، بالکل عارضی۔ کوئی نعمت مل گئی نا تو ضرور اس نعمت دے ملن تو بعد ڈر لگا کھلوتا، پتہ نہیں نعمت چھن نہ ونجے، پتہ نہیں اس تو بعد کے ہو سی، تے ایتا لگا ہی پیا کہ میرے تے موت آمنی کے کونی آمنی آمنی ہے، تو موت جے آئی تے یہ ساریاں نعمتاں نال گن ویسی نا، کوٹھی، کار، حکومت، اقتدار، دولت، سونا چاندی، یہ ساری ملکائی۔ سکندر جب دنیا سے گیا تھا تو دونوں ہاتھ خالی تھے، پلے کچھ نہیں، پوری دنیا دا حکمران آئی، لیکن جب دنیا سے گیا تو اس کے بھی دونوں ہاتھ خالی تھے۔ تو اے دنیا دار العمل ہے اور آخرت دار الجزا ہے، اتھے بندے کچھ کرنا تے کل دیا قیامت آلے دن بنج کے وقت اس کیتے دا اس نو اجر ملنا۔ اللہ فرمائے نعم اجر العاملین، مزدوری کرن آلیاں نو اساں بڑی عمدہ مزدوری دساں، بڑا عمدہ اجر دساں۔ اس واسطے میرے بھائیو بزرگو قرآن مقدس سن دعوت دے رہا، قرآن دعوت دے رہا، ترغیب کر رہا قرآن مقدس
اے دار العمل نے اس وچ کچھ کر گھنو کچھ نہ کیتا نے خالی ہاتھ رہو تبت ہاتھ ملیندے ہی راسو بت پلے شے کوئی نہ ہو سی. اے جی میں زمداری مثال چا دیواں. موسم آوے بجائی دا گندم دی بجائی دا موسم اسے شروع تھی گیا انہاں او بھی کوئی پتہ نہیں شودے گھروں ہنجے آئے بس کوئی سمجھ کو نہیں آئی پتہ نہیں یہ مہینہ کتھے پہنچیا. گندم دی بجائی دا موسم چنیاں دی بجائی دا موسم ایک بندہ گھر ایٹھا دیکھی ویسی کر لیساں اللہ بڑا غفور الرحیم ہے بڑا مہربان ہے وہ دے من والا کوئی شک نہیں اسے. اے گھر بیٹھا نال دا پڑوسی گیا اس حل وایا بیج سٹا چنا یا گندم یا کوئی شے اس راہ دیتی وقت گزرتا گیا یہ جے گھر ایٹھا کوئی نہیں کر گھینیا اللہ مالے کے کر گھینیا. او وقت گزرا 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 مہینے 4-5 لگے اس دی کنک پک گئی اس دے چھولے پک گئے اس دی جماں باجرے پک گئے. اے گھر ایٹھا ہاتھ تے ہاتھ رکھی ایٹھا کوئی نہیں کر گھینیا. او ہن گندم کٹائی کیتی اس گندم صاف کرائی او بوریاں گھر گھن کے آیا. اے ہن للچائی ہوئی نگاہ نال تکیندا مار ہوئے اس سالے گھر تا دانے آئے مینڈے گھر تا تونے گھر تا آمنا تو رائے آتا زمین تہائی تیرا کم ہائی نا بیج ڈالنا تیرا کم ہائی ون کے اس تے محنت کرنا مزدوری کرنا تو ہی کم ون کے کریں آپ تا آج کل اس تے گھر دانے آئیں تا تیرے گھر دی آمنا. قرآن ترغیب دے رہا غفلت دی چادر لا سٹو بیکار نہ رہو عملی زندگی اپناؤ عملی زندگی عمل والے پاسے توجہ دو. اس واسطے قرآن فرمائندا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. ہاتھ تے ہاتھ رکھ کے اجو نہیں سارعوا الى مغفرۃ من ربکم. اے بندیو دوڑ لا دیو بھاج پاؤ بندیو ہتھے تے ہاتھ رکھ کے پرا جمان تھی کے بیٹھو نہیں سارعوا دوڑ لا سٹو کیڑے پاسے دوڑ لاؤ الى مغفرۃ من ربکم اپنے پالنہار دے کولو بخشش والے پاسے دوڑ لاؤ مغفرت والے پاسے دوڑ لاؤ چال والے پاسے. گناہ تھی گیا ہے غم زدہ نہیں ہومنا پریشان نہیں ہومنا تھی جے گیا ہے اللہ پاک فرمائے دن او تھی گئی تول میں آلے پاسے ٹر پاؤ میرے سامنے آون میرے سامنے اپنے آنسو بہاون لگ پاؤ اپنے گناہاں تے ندامت کرن لگ پاؤ. غلطی تھی گئی آون میں آلے پاسے میں تیری بخشش کر دے ساں تو آنکھ مولا میں غلطی چا کیتی ہے میں بخشش واسطے تیار ہاں. سارعوا الی مغفرۃ من ربکم اس سے تے پرا جمان تھی کہ بیٹھا نہ رہو ولم یسروا علی ما فعلوا وهم یعلمون. اصرار کر کے نہیں بیٹھا پرا جمان تھی کہ نہیں بیٹھا جاندا ہے. اس واسطے اللہ فرمائے دل او میں والے مغفرت والے پاسے آ بخشش والے پاسے آ مولا وت کنجے کراں میں تا ہر روز جے عادت پئی کھلوتی ہے گناہاں دی میری گھٹی چ پے گئے نے گناہ میری عادت بن گئی ہے میری طبیعت ثانیہ بن گئی ہے گناہ کرنا. میرا پروردگار فرمیندا او میرے بندیا جے تیری عادت بن گئی ہے گناہاں دی تا میری عادت ہی مغفرت دی.
میں معاف کرنے دا عادی ہاں، میں انتقام کدے نہیں گھدا بندیاں کولو، انتقام نہ گھندا، میں تا معافی منگن والیاں نو معافی پیا دیندا ماں۔ میں تا بڑے جلی لفظاں وچ اپنی کتاب مقدس وچ فرمایا میرے بندیاں دسو چا نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ دسو میرے بندیاں نو من کے خبر دے دو میرے بندیاں نو نبئ عبادی انی انا الغفور الرحیم، میں بخشنے والا بھی ہاں تے میں مہربان بھی ہاں، لہذا تساں دوڑ لاؤ چا الی مغفرۃ من ربکم، اور ایک مغفرت والے پاسے دوڑ لاؤ چا، دعا جنت والے پاسے دوڑ لاؤ چا، وجنت اور جنت والے پاسے دوڑ لاؤ۔ اج مسلمانوں میں تے تسی اپنے گریبان وچ منہ پواں، صبح تو گن کے شام تک، شام تو گن کے صبح تک جڑی میری تواڈی زندگی پئی گزر دی ہے، ذرا کدیں بکھرے تے اج کے مراقبہ چا کرو، اکھ بکھرے تے اج کے اپنے گریبان وچ میں بھی منہ پاواں تے تساں بھی منہ چا پاو، ذرا سوچ کرو اسی مغفرت والے پاسے پہ بھجدے ہاں یا گناہ والے پاسے، جنت والے پاسے پہ بھجدے ہاں یا جہنم والے پاسے۔ ساڈی تگو دو لگی پئی ہے، ساری دی ساری خرید کر رہے ہیں جہنم نو، خرید کر رہے ہیں گناہ نو۔ اللہ دن او ادے نہیں بننا تساں الی مغفرۃ من ربکم وجنت عرضها السماوات والارض، او جنہ کماں تے تو لگا پیا ہے اے تک کھ بھی کوئی نہیں، اس جنت والے پاسے بھج، عرضها السماوات والارض، جس دی لمبائی آسماناں دے برابر، جس دی لمبائی زمیناں دے برابر۔ اے آسمان تے زمین دا جڑا ایتھے ذکر کیتا گیا، اے چونکہ ساڈے نزدیک سب تو بڑی شے آسمان تے ود زمین ہے، اسی آدھے اس تو بڑی کوئی نہیں۔ اللہ پاک چونکہ عرباں دے محاورے دے مطابق قرآن نو نازل فرمایا ہے، انہاں دے محاورے ذکر کیتے گئے نے، اس واسطے فرمایا عرضها السماوات والارض، اے محاورتاً ذکر کیتا گیا، ورنہ جنت دی وسعت کتنی ہے، جنت دی لمبائی کتنی ہے، اس دا اندازہ تساں تے میں نہ لا سکدے۔ ایک حدیث پاک دا مفہوم عرض کریندا واں، نبی اکرم قرآن دے نال حدیثاں بھی پکائیاں کرو، کوڑیاں نہیں سچیاں، اللہ دا نام ہے۔ ہاں تا مسئلے بندے آندے لوگ سچیاں حدیثاں تو بھی لوگاں نو جرا تبرگشتہ کیتی ویندے نے، اے بھی کوئی نہیں، اے بھی کوئی نہیں، اے بھی کوئی نہیں، اے بھی کوئی نہیں۔ اللہ دا نام ہے، کدیں کہ پہ گھاڑا آگے نہ چڑھ ونجو، بچو بچو مسلمانوں بچو، حد ہو گئی نے، خدا دی قسم ہے حد کیتی رہنی دنیا، نیجریت دی دعوت دیتی جا رہی ہے۔ نبی اکرم محبت نال پڑھو یار، صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو چھیکڑا بندہ، سب تو چھیکڑا بندہ وہ جڑا اپنے گناہاں دی پاداش وچ پہلے دوئے پاسے لگا گیا، تے یاد رکھا ہے مومن بندے نو اللہ جہنم وچ عذاب واسطے نہ مونجے سی، میل کچیل دور کرن واسطے مونجے سی۔ کل سمجھو کہ کوئی نہ سمجھو، مومن استاد مومن ویسن نا اللہ ساڈے نال پہلے وہلے وچ جنت دا فیصلہ فرما دے دے، آمین آکھو چا۔ بہرحال جڑے ویسن نا اہل ایمان، او جہنم وچ تذلیل واسطے نہیں، او میل کچیل واسطے، تاکہ میل کچیل انہاں تو کہ ہو ونجے دور تھی ونجے۔ اے واشنگ مشین وچ کپڑے وگیندے ہو نا، تو دھل دھل کے نہیں وگیندی کپڑے نوں، تسی آکھو واہ بھائی واہ مشین تے کپڑے نال زیادتی پئی کریندی، نہیں، او دھلیندی اس واسطے کدے ہدے وگیندی کدے ہدے وگیندی ہے تاں جے کپڑے وچ ساری میل کچیل کے تھی ونجے۔ سب تو چھیکڑا بندہ، آخری بندہ جے سامنا جنت وچ، لمبی حدیث ہے،
مسلم شریف وچ بھی آندی ہے، غالباً بخاری وچ بھی آندی ہے۔ وہ بندہ اللہ پاک نو آکسی وت جنت دے دروازے تے پہنچی، میں ابتدائی اختصار کریندا، یا اللہ ایتا بھری پیا میں کیڑے پاسے ویسا مینڈی کیڑی جاوی جنتاں وچ۔ اللہ پاک فرمیسن لگائیں تھی وہ اگاں اسی اللہ پاک فرمیسن تُدھ واسطے اتنی جنت اس دنیا دی جو کچھ بھی ہے اس نالو 10 گنا زیادہ چھیکڑے دی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو اللہ جنت جیڑا مقام دے سن نا، اج جن زمین تے بہ کے تسی تے میں ستارے ویکھ دے جنتی حضرت صدیق دا مکان ہنج ویکھ سن، تو معمولی شے سن کی ایسا۔ وجنت عرضها السماوات والارض، لمبائی عرض اس دا چوڑائی دا اندازہ سبحان اللہ، بندہ ہن تسی اندازہ لاؤ جس دی لمبائی اتنی چوڑائی کتنی ہو سی، عرضها السماوات والارض، اس دی لمبائی چوڑائی کیڑی ہے کہ آسمان تے زمین نو اکٹھا چا کرو، اے برابر چا کرو، اے چونکہ ارباں دے نزدیک سب تو بڑی شے یہی۔ اللہ تبارک و تعالی نے بھی انہاں دے محاورے دے طور تے ذکر فرما دیتی ہے، فرمایا او جڑی جنت ہے اس جنت دے اندر کے کچھ ہومنا، کے کچھ ہومنا، فرمایا آخر دعواہم ان الحمد للہ رب العالمین، دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام، دعواہم فیہا سبحانک اللہم، اس جنت چ گل بات کیڑی ہو سی سبحانک اللہم، ہر بندہ آکھدا پیو سی اللہ تو پاک ہے، اللہ تو عیباں کولو کلے آکھو کدیں سا نہ سک ونجے، عیباں کولو جی میں نہ پہ سندا تے فرشتے وقت کے لکھے اللہ تو عیباں کولو، تو کمزوریاں کولو، تو نقصاں کولو، تو اولاد کولو، تو محتاجی کولو تے تو شریکاں کولو، یہ تو تھوڑا جہا غور چاکو چاہ، دعواہم فیہا سبحانک اللہم، گل بات بات چیتے اسی سبحانک اللہم، وتحیتہم فیہا سلام، اس وچ تحیہ کیڑا اسی، تحفہ کیڑا اسی، سلام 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 سلام، جس پاسے ویکھو سلامتیاں ہی سلامتیاں، سلامتیاں ہی سلامتیاں۔ اللہ فرمائے دن اس جنت والے پاسے دوڑ لاؤ اے مسلمانوں، جس جنت دے اندر پیاسیاں نو پیاس لگ سی تا، بلکہ پہ ویسا رب ذوالجلال فرمائے دن اس وچ میں تن ایہو جئی شراب پہ ویسا ختامہ مسک وفی ذالک فلیتنافس المتنافسون ومزاجہ من تسنیم عین یشرب بها المقربون، ایہو جئی پویساں تے جس تے مہراں مسک دیاں مشک دیاں مہراں لگیاں ہویاں ہو سن، ای پیندن تے بندے بکواس کریں دن، دنیا لی پیندن تے پی کے تقریرہ کریں دن، پتہ کوئی نہ لگتا کہ 1,44,000 نبی بنائی کھلوتے ہوں دن، کہ تھائیں ہو سارعوا الى مغفرت من ربکم وجنت، اور جنت والے پاسے دوڑ لاؤ بندیو،
وہ جڑی جنت نے اس وچ میں کہ کچھ تسڈے واسطے بنا کے رکھا ہویا فرمایا اے کوئی اکھ نہیں جس ویکھیا ہوئے کان نہیں جس سنیا ہوئے جو کچھ میں اتھے دیساں بل جو کچھ بھی دیساں بغیر مشقت دے دیساں بغیر عمل دے دیساں انج نہیں کہ مت میں تو آکھاں اتھے بھی جنت چ بھی آ کے ہی کم کرو تے ہی کم کرو ہی کم کرو لا یمسہم فیہا نصب اس کوئی جراتا محنت مزدوری کوئی نہ کرنی پوسی اس تھکاوٹ بھی کوئی نہ ہو سی اگلی گل بھی کرا ان بڑھ کڑے جاڑے خوش ہو سکتے اتھے جوانی ہو سی اس تے بڑھاپا بابا جی سننے پہ ہو ہاں جوان جوانی ہو سی بل بڑھا بڑھاپا کوئی نہ سی کمر کمان کوئی نہ ہو سی اتھے اللہ پاک نے وہ جو کچھ بھی اتھے بنا دیتا ہے اللہ فرمائے دن اس واسطے دوڑ لاؤ بندیو اس واسطے بھجو بندیو اپنی محنت صرف کرو اس واسطے سائی کرو اس دے واسطے جد و جہد کرو اس دے واسطے اے دنیا دے واسطے جد و جہداں چ لگے پیو زندگیاں کھپائی پیو اس سے کم دے وچ اللہ فرمائے دن نا سارعوا الى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين او میں تا تیاری انہاں واسطے کیتی ہے المتقین او جڑے بچنے والے نے او پرہیز کرن والے نے او تقوی اختیار کرن والے نے ہاں جی تقوی اختیار پہ کرے نے بچ دے آندے نے کس کولو بچ دے آندے نے اس دی نافرمانی کولو پہ بچ دے نے اس دی معصیت کرن تو پہ بچ دے نے اس دے حکماں دی خلاف ورزی کرن تو پہ بچ دے نے اور شرک کولو پہ شرک اکبر ہوئے یا شرک اصغر اللہ دعا کو لو ساڈی حفاظت فرمائے اچھی آمین آکھو عدت للمتقین اللہ فرمائے دن میں تا تیاری انہیاں واسطے کیتی ہے مولا سمجھ نہیں آئی کوئی نشانیاں دس چاہ او کیڑے بندے او سن جنن تو اے چیز عطا فرمائے سے جنت علی رب ذوالجلال فرمائے دن 3 نشانیاں انہاں وچ ہو سن کتنیاں اچھی آکھو 3 نشانیاں ہو سن انہاں بندیاں دیاں او جڑے جنتی ہو سن پروردگار عالم فرمائے دن الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس اے 3 نشانیاں قرآن پہ دسیندا ہے اے انہاں لوگاں وچ ہو سن جڑے جنتی ہو سن فرمایا الذین ينفقون فی السراء والضراء او جڑے جنتی بندے ہو سن او دنیا وچ مال اللہ دے رستے چ خرچ کرے سن آپ اوکھے ہو سن تاں بھی کرے سن سوکھے ہو سن تاں بھی کرے سن خوشحال ہو سن تاں بھی کرے سن تنگی ہو سی تاں بھی کرے سن ضرورت بھی اسی تامی ویوسرون علی انفسہم ولو کان بہم خصاصا ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون او خرچ کریں دے پیو سن کدی میرا پروردگار فرمیندا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ کدی فرمیندا ينفقون فی السراء والضراء تنگی وچ بھی کرے سن مشقت چو سن تاں بھی پہ کریں دے ہو سن ہاں جی ایک صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی
اللہ عنہ نابینا صحابی نابینا اپنے گھروں مسیت وچ بننا ہوندا ہے، اس نال بچہ کوئی نہیں جڑا مسیتی گھن منجے نابینا یا اپنے گھرے دے بوئیے تو گھن کے تے مسجد تک رسی بدھی کھلوتا، رسی نپ کے بہندا پیا مسیتی، او رسی نپ کے تے مسیتی ادھی راتی پہنچدا پیا، تے تسی تے میں چنگے بھلے ہو کے بھی خدا دے گھر وچ مسلمانوں سوچ پیدا کر، سوچ پیدا کر۔ بل اس دے دروازے تے سائل آ ویندا، منگن والا بندہ آ ویندا اس دے دروازے تے، نابینا اپنے مال چو شے چیندا اس سے رسیاں نہ پیندا، ٹردا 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 سائل تک ویندا ہے، گھر والے دن نابینا جیوں نہ منیا دے من واسطے اسی دیاواں، آکھن لگا نہیں نہیں نہیں، سائل نو جڑا بندہ اپنے ہتھوں دیندا ول اللہ اس نو بدلے بھی آپ دیندا ہوندا۔ الذین ينفقون فی السراء والضراء، دکھ چ پیا کھلوتا تب بھی پیا خرچ کریندا، خوشی چ کھلوتا تب بھی پیا خرچ کریندا۔ فرمایا پہلی صفت یہ کہ او اللہ دے اتراں تے دتی کھلوتا ہے، دتی کھلوتا اپنے مال دا انفاق پیا کریندا ہے، اللہ نو دتی ویندا ہے، دتی ویندا ہے۔ مسلمانو یقین کرو میرا تے تہاڈا مال تا اوہ ہے جڑا سا کھادا تے ہضم چا کیتا، بل پایا تے پرانا چا کیتا، تے یا مال اوہ نے جڑا اساں اللہ دے خزانے چ جمع کرا چھوڑا، باقی سارا مال تسی تے میں جمع کرن چ لگے پیاں، بینک بیلنس ودھاون تے لگے پیاں، مارکیٹاں در مارکیٹاں ودھاون تے لگے پیاں، اے سارا مال وارثاں دا پے جمع کریندیاں، اپنا کوئی نہیں۔ آکھ نٹی تا او مال ساڈا جی، وہ پچھلیاں دا بھائیو پچھلیاں دا انہاں دے مال واسطے پہ ہیڈیاں کوشاں تھیندیاں نے۔ عرض کرنا چاہندا ماں رب ذوالجلال فرمائے دن جنتیاں دی صفت ایوے ينفقون فی السراء والضراء، بل دوئی صفت بیان پہ کرندہ قرآن مقدس، فرمایا والکاظمین الغیظ، جنتیاں دی صفتی دے انہاں غصہ آوے تا او غصے نو پی بیندن۔ ہاں ذرا سوچیاں تسی تے میں ہر روز تھانے آباد تھیے پین کہ تھی کہ میں گال کٹ گیا آئی، یہ گال ہے نا۔ والکاظمین الغیظ، غصے نو پی ونجن والے، برداشت کرن والے، غصے نو ہضم کر ونجن والے، غصے دعوت بعد اظہار بھی نہ کرن والے، کسے تے اپنی کاوڑاں کڈھن والے بھی نہیں، بلکہ کاظمین الغیظ، غصہ تا آ ویندا بندے نو لیکن او غصے نو پی ویندن، اندر اندر غصے نو پی ویندن۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترے نسخے تو اندسیندہ غصے دے ختم کرن دے۔ پہلا نسخہ ایوے کہ جس ویلے بھی کاوڑ چڑھ ونجے تا پڑھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم، اے پڑھیا کرو غصہ فر ہو ویسی جرا تا دفع ہو ویسی۔ بل فرمایا دعا نسخہ بھی دسیندہ جے غصہ چڑھ ونجے تا پڑھیا کرو لا حول ولا قوت الا، پڑھو چا الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ تریا نسخہ بھی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے دسا ہے جے چڑھ ونجی کاوڑ تک کے کیتا کر ون کے وضو کیتا کر۔ تسی تعجب کرے دے پہ وضو تے غصے دا کے تعلق؟ اے جڑی کاوڑے کور چڑھیندا شیطان، شیطان اگ گالائے تا کاوڑ بھی تا اگ ہوندی ہے نا، ہر شے نو بھسم کر کے رکھ دیندی ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے اس دا علاج دسا ہے، ونج وضو کیتا کر، اگ لگے تا پانی اگ نو
بجھا دیندا کہ نہیں؟ حکمت دی گل ہے نا، حکمت دی تے میرے نبی تو بد کے کیڑا حکمت والا ہو سی صلی اللہ علیہ وسلم. وضو کر گدا کر فرما والکاظمین الغیظ والعافین عن الناس. دوئی صفتی بے کہ غصے نو او بجرا تے اندر اندر پی ویندن، غصے نو آ کے تے او اول فول نہیں بکنا شروع کر دیندے. علامہ روح المانی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر روح المانی دے اندر علامہ آلوسی رحمت اللہ علیہ نے اس ایت دے ماتحت ایک گل بڑی خوبصورت لکھی ہے. حضرت زین العابدین او جراتا وضو پہ کریندن، انہاں دی باندھی تے لونڈی وضو پہ کرویندی ہے، برتن وچ پانی پائی کھلوتی ہے، او وضو پہ کرویندی ہے. اللہ دی حکمت اس کو لو وضو والا پانی والا برتن چھٹیا تے حضرت زین العابدین نو لگ گیا، زخم بھی تھی گیا، پانی بھی بیٹا گیا تے وضو دا مسئلہ بھی بن گیا. ادو عبادت دا وقت ہویا کھلوتا، حضرت مجھے کاوڑ چڑھ گئی ہے، غصہ جے آیا ہے، غصہ جے آیا ہے. تو او لونڈی بھی بڑی سیانی آئی، وہ آکھن لگی امام زین العابدین الذین ينفقون فی السراء والضراء، اگوا دیے جی والکاظمین الغیظ. جنتیاں نو کاوڑ چڑھ دیے تا کاوڑ دا اظہار نہیں کریں دے، غصے نو پی ویندے نے. حضرت زین العابدین فرمایا او غصے والیاں نگاہاں ہٹا گھدیاں، ناراضگی والی گل ختم چا کیتی. او اگو آدھی نہیں خالی تھیں تک تا نہیں جنتیاں دی صفت. اگو اللہ فرمایا والعافین عن الناس، او تا لوگاں نو معاف بھی کر دیں دن، درگزر بھی کر دیں دن. کوئی انہاں نال خطا بھی کریندا ہے، غلطی بھی کریندا ہے، زیادتی بھی کریندا ہے، ہاں جی انہاں نال کوئی جرم بھی کر گندا ہے تے جنتی لوگ کیا دن والعافین عن الناس، او لوگاں کولو درگزر چا کریں دن، معافی دا معاملہ چا کریں دن. ہاں جی آدن چل یارا تو میں گال بھی کٹ گیا میں معاف کر دیتی ہے، غلطی کیتی ہے میں معاف کر دیتی ہے. والعافین عن الناس، او لوگاں نو معاف بھی کر دین، درگزر بھی کریں دن. یاد رکھا ہے مسلمانوں، اگر اج اساں درگزر دا معاملہ کرساں تا کل اللہ ساڈے نال بھی درگزر دا معاملہ کرے سی. تا او لونڈی پڑھ دیے والعافین عن الناس. امام زین العابدین او جنتیاں دی صفت وے کہ او لوگاں نو معاف کر دیندے نے. حضرت نے فرمایا چل میں تن معاف بھی کر دیتا. او لونڈی اگوا دیے واللہ یحب المحسنین، اللہ کا نیکی کرن والیاں نال محبت کریندا ہے، خالی غصہ نہیں پیمنا، معافی نہیں دیمنی. واللہ یحب المحسنین. حضرت زین العابدین فرمایا جا جا میں اے بھی کم چا کریندا، میں تن آزاد کر دیتا، غلامی ختم کر دیتی ہے. اج سنی تو تسی تے میں نہیں کہندے پر پتہ نہیں اگوں کے ورسی. حضرت زین العابدین لونڈی کولو گل سنیے تے جیڑی خطا اس کول ہو گئی، غصہ بھی پی گئے، خطا بھی معاف کر دیتی، نال احسان بھی کر دیتا. یحب المحسنین. تے عرض کرنا چاہندا ترے صفتاں مسلمانوں جنتیاں دیاں اللہ ذکر فرمائیاں نے. ينفقون فی السراء والضراء، پہلی صفتی وے اوکھے سوکھے ہومن تے اللہ دے رستے مال خرچ کریں دن. اگو فرمایا والکاظمین الغیظ والغیظ، او کاوڑ نو پی ویندن، غصے نو برداشت کر ویندن، غصے دے اظہار نہیں کریں دے، اول فول نہیں بکنا شروع کر دیں دے، انتقام دی اگ نہیں بجرا تے جلا دیں دے. نہیں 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 غصے نو پی ویندے نے. ہاں جی انج کی پیندے نے کہ کدے کہندے نال اظہار بھی نہیں کریں دے. والعافین عن الناس، او لوگاں نو معاف بھی کر دیندے نے. تے وقت کہو جیا معاف کرے دے نے. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال کدے کوئی انچا کریا یعفو
ویصفحوا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم زیادتی کرن والے نو معاف بھی کریں دے تے معاف بھی کنج کریں دے ہوندے، فرمایا وت زندگی بھر او گل کدے زبان تے بھی نہیں آنے دے ہوندے۔ اسی تو وت کے کریں دے ہاں فلانی ٹائم یاد ہی تد میں نال ہی بازا چاڑا ہے ہی اج لسائی نہ وت اے جنتی لوگاں دی صفت ہے۔ والعافین عن الناس، او لوگاں نو کے کریں دن معافی دیندے رہندن، درگزر کریں دے رہندن، بیلا یارا کوئی گل نہیں، بیلا کوئی گل نہیں۔ اور یقین کرو اس دے کرن دے نال، اس دے کرن دے نال اج اس کیتی ہے تساں درگزر کر دتا تا ول اس نو بھی جرت نہیں ہوندی کہ دوبارہ وت تواڈے نال اس قسم دی گل چا کرے۔ کیوں؟ ایک انسان دی فطرت ہوندی ہے یار میں کل اس نال انج کیتا، اس میں معاف کر دیتا ہے، ہن میں حیا آندی ہے کہ ول میں اس دے نال انجان چا کراں۔ اللہ فرمائے نے اج ایتھے دنیا تے تو ہی کم چا کر، کل میرے کول آم نہیں ول میں تین معاف کر دے ساں۔ کتنی صفتاں جی تے جنتیاں دیاں صفتاں ہن ہن تسی تے میں اپنے گریبان چا منہ پواں۔ قرآن یہ ہے نا، خالی پڑھ چھوڑنا نہیں، یہ سمجھنا مت اس تے عمل کرنا بت میں بھی اپنے گریبان چا منہ پاواں۔ چلو تسی تا نیک لوگو، میں اپنی گل کریں دا، اللہ میں نے اس تے عمل دی توفیق عطا فرمائے، اللہ ہر مسلمان نو عمل دی توفیق عطا فرمائے۔ اسی سوچاں میرے بھائیو بزرگو عزیزو، سوچ پیدا کراں اپنے اندر اے جڑیاں جڑیاں صفتاں اللہ پہ ذکر فرمائندے نے، کیا اے صفتاں ساڈے اندر پائیاں ویندیاں کہ نہیں؟ جے پائیاں ویندیاں تا اس دی ذات دا شکر ہے، تے جے نہیں پائیاں ویندیاں تا ول میں تے تسی اس گل دی فکر کیتی کراں، سوچ بچار کراں۔ ہائے ہائے صفتاں تے جنتیاں دیاں ہنن، اسی کیڑے پاسے پہ ویندیاں؟ لہذا او صفات اپنے اندر پیدا کریے۔ فرمایا اے جڑے لوگن اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم، اگر انہاں کولو کوئی غلطی تھی بھی ویندی ہے، اگر انہاں کولو کوئی گناہ سرزد بھی ہوندا، اپنی جان تے ظلم بھی کر رجدے نے، اللہ پاک فرمائے دین ول ایک ایک کریں دے نے، ول فرمایا ذکر اللہ فاستغفروا لذنوبہم، جس ویلے اے کوئی کام کر اج دین تول کے کریں دین ذکر اللہ، او اللہ دی یاد وچ لگ ویندے نے، اللہ دی یاد وچ لگ ویندے نے، او آکھن لگ پوندے نے ربی اللہ ربی اللہ ربی اللہ، اللہ ربنا اللہ ربنا اللہ ربنا ربی اللہ ربی اللہ ربی اللہ۔ وہ کے کریں دن ذکر شروع کر دیں، کے کریں دن ہاں ذکر بھی مذاق بن دے، اللہ یاذ باللہ اللہ یاذ باللہ۔ ذکر اللہ اگلی گل کے کریں دن فاستغفروا لذنوبہم، بس اپنے گناہاں دی بخشش منگن لگ پوندے نے، معافیاں منگن لگ پوندے نے، ترلے کرن لگ پوندے نے، اللہ دے دربار وچ جھکن لگ پوندے نے، اللہ دے سامنے ندامتاں کرن لگ پوندے نے۔ اور بہت بڑا ہتھیار ہے مسلمانوں، استغفار بہت بڑا ہتھیار ہے۔ حضرت نوح علیہ السلام اپنی قوم نو آکھیا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَا لَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا وَقَدْ خَلَقَكُمْ أَطْوَارًا أَلَمْ تَرَوْا كَيْفَ خَلَقَ اللَّهُ سَبْعَ سَمَاوَاتٍ طِبَاقًا وَجَعَلَ الْقَمَرَ فِيهِنَّ نُورًا وَجَعَلَ الشَّمْسَ سِرَاجًا وَاللَّهُ جَعَلَ لَكُمُ الْأَرْضَ بِسَاطًا۔ نوح علیہ السلام قوم نو آکھیا
استغفروا ربکم، بخشش منگو اللہ کو لو، استغفار کیتا کرو مسلمانوں، استغفار کرو۔ حضرت نوح علیہ السلام قوم نو پیا دے میں تے تساں بھی میرے بھائیو اس وظیفے نو پختہ کراں تے پکا کراں۔ اج ذرا دیکھو تے خیال کرو تے ذرا دنیا والے پاسے تصور کرو، ساڈے ملک دے 3 حصے ڈبے پین پانی دے اندر، ہاں جی وہ بیچارے پانی دے اندر مبتلا، گھر ڈھہ گئے نے، مکان گر گئے نے، مویشی ختم ہو گئے نے، اولاداں چلیاں گئیاں، زندگی دی جمع پونجی بھی چلی گئی ہے۔ تسی تے میں خوش بیٹھے ہاں، اسی ڈھکیاں تے ڈھیریاں وچ راندے ہاں، ادے کدو سیلاب آمنا اسی اچیاں جگہ تے راندے پیاں، ادے آ گیا تا اسی اس ڈھیری تے چڑھ وساں۔ سنو مسلمانوں کہ اس دی طرفوں آ گیا، بل ڈھیریاں تے ڈھکیاں بچاونا کوئی نہ نے۔ نوح علیہ السلام دا پتر او چڑھیا بیندا اتاں، حضرت نوح آواز دین دن یا بنی ارکم معنا ولا تکم مع الکافرین، اے پترا مڑیا انہاں نال کدے بیندا پیاں کافراں دے نال، آ میرے نال میری کشتی سوار ہو ون۔ پتر ہائی نہ چونکہ غیر عقیدے رکھن والا، اس دا عقیدہ جڑا حضرت نوح علیہ السلام والا نہیں آیا، پیغمبر دا عقیدہ توحید والا ہے، اس دا عقیدہ شرک لائی، آکھن لگا ابا غم نہ کر میں ڈریندا پیا میں اے پانی دا عذاب آندا پیا وی، ہاں جی وقت میں تو پہاڑی تے چڑھ ویساں، سآوی الی جبل، جودی پہاڑ دی چوٹی کتھے، اے جی میں سی آکھاں ہمالیہ کتھے تے کیٹو دیاں چوٹیاں کتھے، اساں کیٹو دی چوٹیاں تے چڑھ وساں، ہمالیہ دی چوٹیاں تے چڑھ وساں۔ او آکھن لگا ابا کیڑی گل پیا کریندا، سآوی الی جبل، چونکہ غیر اللہ دا پجاری ہائی نا، سہارا بھی غیر دا پیا کیندا ہے، پہاڑ یاسمنی من الماء، اے پہاڑ من پانی دے عذاب کو بچا گنسی۔ اللہ دا پیغمبر دہائی دیون لگ پیا نا بنا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، کوئی نہیں بچدا اج دے دھاڑے، کوئی نہیں بچن لگا، اوہ بچیا جس تے کون رحم چا کرے، الا من رحم۔ اللہ دا پیغمبر تکیندا پیا ہے، تکیندیاں پیغمبر دے تکیندیاں اولو العزم دے پیغمبر دے تکیندیاں حضرت نوح دا پتر اکھی تکیندیاں حال بینہم الموج فکان من المغرقین، غرق ہومن والے وچ ہو گیا۔ اللہ دا پیغمبر اکھی تکیندیاں سکے پتر نو اللہ دے عذاب تو چھڑا گداس، اسی کتھے سہارے لائی ودیاں، اسی کس تے آسے رکھی ودیاں، فلانا ہنج کر دے سی تے فلانا، کوئی نہ بابو کوئی نہ، عقیدہ پکا کر گن، او پکڑے تا چھڑاون والا تے چھوڑے تول پکڑن والا۔ عرض کرنا چاہندا ہوں تسی تے میں خوش بیٹھے ہاں، ایڈیاں وڈیاں ڈھکیاں تے ڈھیریاں اساں ادے چڑھ ویساں تے اتو آ ونجے تجودی پہاڑ دیاں چوٹیاں بھی نہیں بچا سکدیاں، لہذا استغفروا ربکم ساڈی زبان تے ہومنا چاہیدا ہے، استغفر اللہ کم از کم پڑھی تا آؤ، یا خالی ہر شے مولی کے حوالے، استغفر اللہ، اور بہت بڑا نسخہ ہے مسلمانوں۔ حضرت جنید بغدادی آخو رحمت اللہ علیہ، اللہ دا بہت ولی اللہ تے نیک بندہ، ایک بندہ آیا اس آ کے حضرت بہوں دھیاڑے تھی گئے، بارش نہیں پئی وسدی، کوئی 10واں وظیفہ پڑھا ہاں، حضرت فرمایا بن استغفار پڑھی کر، پڑھ استغفر اللہ۔ وہ ایٹھن دو ایک بندہ آ گیا، حضرت میری اولاد کوئی نہیں، حضرت نے فرمایا بنج استغفار کیتی کر، دریا بڑھ نہریں خشک ہو گئی، پانی
کوئی نہیں حضرت. فرمایا ون استغفار کی. حضرت باغاں نالو پھل ڈھمن لگ پیا, ککھ نہیں رہا باغاں وچ, فصل ختم ہوندی پئی. فرمایا استغفار. وہ جڑا پرانا ایک مرید بیٹھا آئی نا, اس آخیا واہ جی واہ حضرت, می نہیں پہ وسدا کہ استغفار کرو, اولاد کوئی نہیں کہ استغفار کرو, نہریں خشک ہو گئی کہ استغفار کرو, باغ کوئی نہیں رہ کہ استغفار کرو. کم اس 4 سوال 4 ہے تے جواب ہکا. اللہ دے جڑے ولی ہوندے نا, اللہ دے ولی, سبحان اللہ. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نے فرمایا اللہ دے بندہ تو قرآن نہیں پڑھیا کہ نہیں پڑھیا. اسی اج کل ولایت درجے سمجھے میاں محمد بخش دیاں وہ پڑھن تے, یا او وارث شاہ دیاں ہیراں پڑھن تے, اے ولیاں دا جی. استغفر اللہ. اللہ دا ولی قرآن تو جدا نہیں ہوندا. یہ گل ذہن وچ رکھو, جڑے اللہ دے ولی ہوندے نے قرآن تو جدا. حضرت نے فرمایا تو قرآن نہیں پڑھیا. حضرت نوح علیہ السلام قوم نو کیا آکھا, استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین. وہ اللہ کو معافی منگی کرو, اللہ بخشنے والا غفار ہے. غفور تو بھی مبالغہ کر کے بہت زیادہ معاف کرنے والا. بل فرمایا یمددکم باموال وبنین, اور نہ اگو فرمایا یرسل السماء علیکم مدرارا. تو استغفار کر, اللہ آسمان تو موسلا دھار بارش وسا دے سی. تے گھر اولاد کوئی نہیں ہے, یمددکم باموال وبنین, پتر بھی دے سی تے مال بھی دے سیا, تونڈیاں نہراں بھی چلا دے سی تے تونڈے باغاں بھی آباد کیتا کہ کر استغفر اللہ. آج جتنے میرے بھائی بزرگ دوست بیٹھے ہو, آج تو وظیفہ بنا کے نہ میں تے تسی, نبی اکرم صلی اللہ علیہ وسلم صبح و شام 100 باری استغفار پڑھ دے ہوندے, حالانکہ میرا نبی گناہاں کو لو پاک, میرا پیغمبر گناہاں کو لو پاک ہے, اس کے باوجود آپ صبح و شام 100 باری پہ پڑھ دیں. تسی تے میں تے میرے بھائیو قدم قدم تے گناہ کریندیاں, بول بول نال گناہ کریندیاں, ہر ویلے گناہاں وچ لتھڑے پیاں. لہذا ایک نسخہ ہے, بڑا خوبصورت نسخہ ہے, بڑا عظیم نسخہ ہے, اور اے نسخہ اے ہو جیا جے دن قیامت دے مینڈے تے تو سڈے نامہ اعمال وچ ای نسخہ مل گیا تا انشاءاللہ بخشش بھی ہو ویسی. اللہ من تے توہن عمل دی توفیق عطا فرمائے. ربنا تقبل